شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ نے پچھیا، اے شمس الدین، توں خواج خضر نوں نہیں ملنا ای، ایتھے بیٹھا ہویا ایں؟ اگوں انہاں نے جیہڑا جواب دتا، دوستو، انہاں نے فرمایا کہ یا پیر و مرشد، جیہدے کول خواج خضر چل تے آ جاوے، میں تے اوس ہستی کولے بیٹھا ہاں، مینوں کیہڑی ضرورت ہے کہ میں خواج خضر دے پچھے بھجاں؟ جیہدے کول چل تے حضرت خواج خضر رحمۃ اللہ علیہ آئے نیں، میں تاں اوہدے کول بیٹھا ہویا۔ ایہہ گل سنن دی دیر سی تے انہاں دے مرشد سی جیہڑے وجد وچ آ گئے، جلال وچ آ گئے، اٹھ کھڑے ہوئے، فرماون لگے، اے شمس الدین، آ میرے سینے نال لگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ، آپ سرکار مرید سن حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ، تونسہ شریف۔ اور 12 سال آپ دے مرشد دے گھوڑے دیاں واگاں پکڑ تے انہاں دے مرشد، آپ دے دادے مرشد کولے آندے رہے، حضرت خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ علیہ کول، چشتیاں شریف۔ کتنا عرصہ؟ 12 سال۔ 12 سال مرشد دی خدمت کیتی، لیکن پیر سیال نہیں ہو سکے، شمس الدین ہی رہے۔ حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ نہیں ہو سکے، شمس الدین ہی رہے۔ 12 سال خدمت کرن توں بعد وی مرشد نوں اتنا راضی نہ کر سکے کہ انہاں دے قلوب دے سارے حجابات اڈ جاندے اور اوہ رب دی ذات نال واصل ہو سکدے۔ اک دن کی ہویا، انہاں دی مقدر دا جیہڑا ستارہ سی، اوہ چمکیا۔ تے حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ، ایویں مجلس لگی ہوئی، مریدین بیٹھے ہوئے نیں کولے۔ تے آپ سرکار دے کول اک ہستی آئی اے، اوہنے بہہ تے ایویں ہتھ دا بوسہ لیا اے۔ کولے بیٹھے رہے نیں، جھٹ گفتگو ہوئی حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ دے کول۔ تھوڑی دیر توں بعد جس لے اوہ ہستی اٹھ تے ٹر پئی، اوہ اللہ دا بزرگ بندہ سی جیہڑا، جس لے اٹھ تے ٹریا تے آپ سرکار نے، حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ نے فرمایا، اے میرے مریدو، ایہہ جیہڑا بندہ جا رہیا نا، ایہہ کوئی عام بندہ نہیں ہے، ایہہ حضرت خواج خضر رحمۃ اللہ علیہ۔ حضرت خواج خضر رحمۃ اللہ علیہ، جنہاں نے آب حیات پیتا ہویا ہے اور انہاں نوں موت آونی ہی نہیں۔ آپ نے فرمایا، ایہہ اوہ ہستی جا رہی ہے تے جنھے جنھے ایہنوں ملنا ہے، اوہ جا تے اس نوں مل سکدا ہے۔ سارے مریدین اٹھ تے دوڑے اس سائیڈ نوں۔ کدھر؟ حضرت خواج خضر رحمۃ اللہ علیہ نوں ملن واسطے۔ جدوں ادھر دوڑے تے آپ سرکار دے کول حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ کلے بیٹھے رہے۔ تے انہاں دے مرشد حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ نے پچھیا، اے شمس الدین، توں خواج خضر نوں نہیں ملنا ای، ایتھے بیٹھا ہویا ایں؟ اگوں انہاں نے جیہڑا جواب دتا، دوستو، انہاں نے فرمایا کہ یا پیر و مرشد، جیہدے کول خواج خضر چل تے آ جاوے، میں تے اوس ہستی کولے بیٹھا ہاں، مینوں کیہڑی ضرورت ہے کہ میں خواج خضر دے پچھے بھجاں؟ جیہدے کول چل تے حضرت خواج خضر رحمۃ اللہ علیہ آئے نیں، میں تاں اوہدے کول بیٹھا ہویا۔ ایہہ گل سنن دی دیر سی تے انہاں دے مرشد سی جیہڑے وجد وچ آ گئے، جلال وچ آ گئے، اٹھ کھڑے ہوئے، فرماون لگے، اے شمس الدین، آ میرے سینے نال لگ۔ یا سینے نال لایا تے آپ سرکار دا جیہڑا قلوب سی اور منور اور روشن ہو گیا۔ آپ دا سینہ اللہ تعالیٰ دے نور نال پر ہو گیا، اللہ دی پاک ذات نال واصل کر دتا سینے نال لا تے۔ تے اس توں بعد پھر حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ ہوئے، اور آپ اتنی بلند ترین ہستی نیں کہ حضرت بابا مہر علی شاہ گولڑہ شریف والے گیلانی سید نیں، آپ سرکار نے پھر بیعت کیتی حضرت شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ، اور انہاں نوں وی اللہ تعالیٰ نے اتنا مقام ولایت دے اتنے اعلیٰ درجے اتے فائز فرمایا کہ سبحان اللہ۔ حضرت بابا مہر علی شاہ گولڑہ شریف والے، ساری دنیا جاندی انہاں نوں۔ تے دوستو، ایہہ جیہڑا مرشد کامل ہوندا ہے، ایہہ چاولاں نال، چاولاں دیاں دیگاں ونڈ دیون نال یا انہاں دا ایویں سکا نام لون نال راضی نہیں ہوندا۔ ایہہ دلاں دے جاسوس ہوندے نیں جیہڑے ولی کامل ہوندے نیں۔ ایہہ صرف ایہہ ویکھدے نیں کہ میرے مرید دے دل دے اندر میری محبت اور میرا ادب کتنا ہے۔ ایہہ محبت اور ادب دے ذریعے ہی انسان انہاں توں فیض یاب ہو سکدا ہے، ورنہ نہیں۔ اک میں تہانوں اک واقعہ ہور سناواں گا ادب دا، حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ دا، کہ اوہ آپدے پیر و مرشد دا کیویں ادب کردے سن اور کتنا ادب کردے سن۔ دوستو، ادب نال انسان ایہہ منزل، جیہڑی راہ سلوک دی منزل اے، جیہڑی روحانیت دی منزل اے، ایہہ انسان روحانیت نوں پا سکدا اے مرشد دے ادب دی وجہ نال۔ اگر ادب وچ کمزور اے تے چاہے عبادت اور ریاضت وچ جتنا وی سخت ترین اے، پابند اے، لیکن اوہ منزل نہیں پا سکدا، اوہ اس منزل دے اندر ترقی نہیں کر سکدا۔ دوستو، حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ بیٹھے ہوئے نیں، آپ سرکار دے کول آپ دے مریدین بیٹھے ہوئے نیں۔ ایہہ گل بڑی غور نال سننی، سانوں ادب اصل حاصل ہووے گا۔ اولیاء اللہ کولے اوہ ادب اے جیہڑا حضور علیہ الصلوٰۃ والسلام دا صحیح معنیاں وچ ادب سی اس وقت توں لے تے۔ آپ سرکار بیٹھے ہوئے نیں تے کولوں اک دھوبی دا گزر ہویا۔ کولوں اک دھوبی گزریا، کیہدے کولوں؟ حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ دے کولوں۔ جدوں دھوبی دا گزر ہویا تے وقت دا ولی کامل اے، آپدی اس چارپائی توں اٹھ تے کھڑے ہو گئے۔ کھڑے ہو تے فیر ہتھ وی بنھ لئے، ہتھ بنھ تے کھڑے رہے۔ جدوں آپ سرکار کھڑے ہوئے تے جیہڑے اوہناں دے مریدین بیٹھے سن، اوہناں نے آکھیا بھئی ساڈا مرشد اٹھ تے کھڑا ہو گیا اے تے اسیں وی اٹھ تے کھڑے ہو جائیے۔ اوہ وی ایویں ہتھ بنھ تے کھڑے ہو گئے۔ تھوڑی دیر گزری، دھوبی گزر گیا تے اللہ دا ولی کامل حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ دوبارہ بیٹھ گئے۔ تھوڑی دیر توں بعد، ہاں، اگلے دن فیر اوہ دھوبی سی جیہڑا، اوہ گزریا، آپدی دکان تے جا رہیا اے تے آپ سرکار فیر اٹھ تے اسے طریقے نال فیر کھڑے ہو گئے ہتھ بنھ تے۔ جس لے کولوں گزر گیا، فیر بیٹھ گئے۔ جدوں تیسرا دن ہویا تے اوہی دھوبی سی جیہڑا، اوہ کولوں گزریا تے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ اٹھ تے کھڑے نہیں ہوئے۔ جدوں اٹھ تے کھڑے نہ ہوئے تے اس دن مریداں نے سوال کیتا کہ یا پیر و مرشد، ایہہ دھوبی دو دن گزردا رہیا اے تے تسیں دو دن ایہناں دے ادب وچ کھڑے ہوندے رہے جے، اسیں وی کھڑے ہوندے رہے۔ اج اوہی دھوبی گزریا تے تسیں اوہناں دا ادب نہیں کیتا، نہیں کھڑے ہوئے جیویں روزانہ کھڑے ہوندے سو۔ سرکار، اس دے وچ کی حکمت اے، سانوں ذرا ایہہ وی ارشاد فرماؤ۔ تے اگوں جیہڑے جملے حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ نے ارشاد فرمائے، اوہ ساڈے واسطے بہت بڑا سبق اے۔ دوستو، آپ سرکار نے فرمایا کہ میں اس دھوبی دے ادب وچ کھڑا نہیں ساں ہوندا، اس دھوبی دے ادب وچ میں کھڑا نہیں ہوندا رہیا۔ اس دھوبی دے پچھے اک کتی گزردی رہی اے۔ مریداں نے آکھیا، جی حضرت، بالکل گزردی رہی اے۔ آپ نے فرمایا، اس کتی ورگی کتی، ایہہ کتی نہیں، اس کتی ورگی کتی میں آپدے مرشد حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ علیہ دے آستانہ عالیہ تے ویکھی سی۔ میں تے اس کتی دے ادب وچ کھڑا ہوندا رہیا، میں اس دھوبی دے ادب وچ نہیں کھڑا ہوندا رہیا۔ اس کتی ورگی کتی، ایہہ اوہ کتی نہیں اے، اس کتی ورگی کتی میں اس آستانہ عالیہ تے ویکھی سی۔ میں تاں اس کتی دے ادب وچ کھڑا ہو تے ہتھ بنھدا رہیا۔ کون؟ وقت دا ولی کامل حضرت خواجہ شمس الدین سیالوی رحمۃ اللہ علیہ۔ دوستو، ایہہ ہے ادب آپدے مرشد کامل دے آستانہ عالیہ دا۔ دوستو، جیہڑے ادب وچ بہت اگے گزر گئے مرشد دے، اوہناں منزل پائی سب توں پہلے، اور جیہڑے ادب وچ پچھے رہے، اوہ خالی ہتھ رہے۔ اک میں تہانوں چھوٹا جیہا واقعہ ہور سناندا جاواں۔ اک اللہ دا ولی کامل اے، اس دے کولے مرید آندے نیں، اس دے منن والے آندے نیں، 2 سال، 3 سال، 4 سال خدمت کردے نیں اور خلافت اوہناں نوں عطا ہو جاندی۔ کئی آئے اور کئی اوتھوں منزل پا تے اس اللہ دے ولی کامل کولوں چلے گئے۔ اک مرید سی، اوہنوں 20 سال دا عرصہ ہو گیا۔ کتنا دوستو؟ 20 سال مرشد دے ادب وچ رہیا، اوہناں دی خدمت کردا رہیا، لیکن اوہ منزل نہ پا سکیا۔ اک دن اوہنے سوال اٹھایا، یا پیر و مرشد، میرے توں بعد چ لوگ آئے، 2 سال، 4 سال، 5 سال خدمت کیتی اور اوہناں نوں تساں خلافت عطا فرما دتی، اوہ راہ سلوک دیاں ساریاں منزلاں طے کر گئے، اور میں جیویں آیا ساں اوویں دا اوویں ہی پھرنا، مینوں منزل کیوں نہیں عطا ہو رہی؟ میں آپدی منزل مقصود تک کیوں نہیں پہنچ رہیا؟ اوہناں دے مرشد نے جو اگوں فرمایا، دوستو، ساڈے واسطے بڑا سبق رکھدا اے۔ آپ نے فرمایا بھئی بیلیا، کل صبح توں آویں تے کل توں ایہہ سوال کرنا اے، فیر تینوں اسیں تیرے سوال دا جواب دیواں گے بھئی تینوں منزل کیوں نہیں عطا ہو رہی۔ صبح دا جدوں دن ہویا تے صبح اوہ مرید نے آ تے اوہ گل کیتی، جیہڑا مرید عین سی، کہ یا پیر و مرشد، مینوں اس سوال دا جواب دیو کہ مینوں منزل کیوں نہیں حاصل ہو رہی، مینوں 20 سال ہو گئے نیں سرکار تہاڈے کول رہندے آیاں، تہاڈی صحبت وچ رہندے آیاں۔ آپ نے فرمایا، آ جاؤ بیلیو، تھوڑا پندھ سیر کر تے آئیے۔ دوستو، ہور وی نال مرید عین سن، اوہ اللہ دا ولی کامل اگے اگے، اوہ مرید پچھے پچھے نیں، جنہے سوال کیتا اے اوہ وی نال نال اے۔ اگے اک نالا آ گیا، جس نوں اسیں پنجابی دے وچ کھالا وی آکھنے آں، پانی والا۔ اس دا جیہڑا پانی سی، اوہ دینہہ چڑھدے والی سائیڈ توں دینہہ لہندے والی سائیڈ نوں جا رہیا سی۔ مثلاً مشرق دے وچوں مغرب نوں اوہ پانی جا رہیا سی۔ اس اللہ دے ولی کامل نے اس نالے دے اتے کھڑا ہو تے فرمایا، اکھے مینوں ایں لگدا ہے بھئی جیہڑا ایہہ پانی ہے، ایہہ مغرب دے وچوں مشرق نوں جا رہیا ہے۔ مثلاً الٹا دسیا، مینوں ایں لگدا ہے کہ ایہہ جیہڑا پانی ہے مغرب توں مشرق نوں جا رہیا ہے۔ اچھا، جیہڑے مریدین سن باقی دے، انہاں آکھیا، یا حضرت، بالکل تسی درست فرمایا۔ حالانکہ پانی اوویں نہیں جا رہیا سی جیویں اللہ دا ولی فرما رہیا سی۔ پانی تاں جا رہیا سی مشرق چوں مغرب نوں، لیکن انہاں نے فرمایا کہ پانی جا رہیا ہے مغرب چوں مشرق نوں۔ سارے مریدیناں نے پچھے انہاں دی ہاں وچ ہاں ملائی کہ یا حضرت، بے شک جو تسی فرما رہے جے ایہہ حق ہے۔ اچھا، جیہڑا اوہ 20 سال توں جیہڑا پچھے پھردا سی نا، اوہنے آکھیا، یا پیر و مرشد، تسی تاں بھل گئے جے۔ سرکار، تسی تاں بھلے کھڑے جے، پانی تاں مشرق چوں مغرب نوں جا رہیا ہے۔ اس وقت اللہ دا ولی کامل نے ارشاد فرمایا، بیلیا، آہ جیہڑی تیری گل ہے نا، ایہہ صرف تینوں اگے نہیں آون دے رہی۔ ایہہ تیری گل، ایہہ تیری سیانپ ہی تینوں تیری منزل توں محروم رکھی پھردی۔ جس دن توں اکھاں میچ تے میری اطاعت وچ ٹر پیا، اس دن توں منزل مقصود پا لیں گا۔ امید ہے دوستاں نوں میری اس گل دی سمجھ آئی ہووے گی۔ دوستو، جیہڑی حق دی گل ہے، اس نوں سننا اور اس نوں اگے پہنچاونا دوستاں تک، ایہہ صدقہ جاریہ ہے۔ جیہڑا جیہڑا بندہ اس گل نوں، اولیاء اللہ دی گل نال اتفاق کردا ہے اور اولیاء اللہ دا واقعی محب ہے، سچی محبت کرن والا ہے، اس دے اتے فرض در فرض ایہہ گل کہ حق دی گل نوں اگے دوستاں تک پھیلایا جاوے، کیونکہ ایہہ دور دور فتن ہے۔ اس وقت تاں توبہ نعوذ باللہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی محبت توں ہی روکیا جا رہیا ہے۔ اولیاء اللہ تے فیر انہاں دے غلام نے، لیکن اللہ پاک سانوں ساریاں نوں ہدایت بخشے اور صراط مستقیم تے چلنا نصیب فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔